إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات قال الله تبارك وتعالى في مقامه الآخر والبلد الطيب يخرج نباته بإذن ربي والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن لله عتقاه من النار وكل ليلة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی یکتائی تنہائی بادشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ جل جلالہ شانہ واسطے درود و سلام امام کائنات امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ
آمنہ دے لال، شیمہ دے ویر، بدر منیر، سراج منیر، نبی کریم رؤوف الرحیم رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی دے اتے خوش قسمتی مسلمانہ واسطے وے کہ رمضان دا مہینہ بڑی رحمت اور بڑی برکت والا نصیب ہوئے، اور بد قسمتی دی بات اے وے کہ اس رحمت اور برکت والے مہینے دے ہون دے باوجود بھی اسی اس مبارک مہینے تو فائدہ نہیں اٹھا رہے، اور اسی طرح ہی ساری غفلت اور سستی کاہلی موجود ہے، جس طرح کہ سانو غیر رمضان دے اندر احساس نہیں، اسی طرح رمضان دے اندر بھی کسی نیکی دا جذبہ نہیں، موت دا کوئی فکر نہیں، قبر دا کوئی فکر نہیں، حساب کتاب دے متعلق کدی نہیں ڈرے، اللہ دا ڈر پیدا نہیں ہویا۔ اے بد قسمتی ہے۔ رمضان دے مہینے دی فضیلت اور اندہ مقام جب تک نہیں جانا گے، اس وقت تک نہ ہی اساڑا کسی عمل اور نیکی دے نال کوئی جذبہ ہوئے گا، نہ ہی سانو قیام اللیل دی اہمیت دا پتہ چل سکے گا، نہ ہی پورے مہینے دی ہر رات اور ہر دن دا کوئی اندازہ لگ سکے گا۔ رمضان دے مہینے دی فضیلت نو جاننا اول نمبر ضروری ہے۔ ان دی اہمیت دا جس وقت پتہ چل گیا، ہو سکتا ہے کوئی مسلمان اور مسلمات، مومنین اور مومنات ہو سکتا ہے کہ اتھوں فائدہ اٹھا کے سعادت مندی حاصل کر کے اپنی ابدی زندگی دے متعلق ہو سکتا ہے کہ جاگ پوے، اور اپنی زندگی دا منشور اور معمول اور عادت بنا دے ہوئے نیک عمل دی صراط مستقیم تے چل پوے، تے پھر انسان جنت دا مستحق ٹھہرے گا۔ جبکہ رمضان دے مہینے دی کوئی قدر ہی نہ ہوئے، فضیلت دا پتہ ہی نہ چلے، ان دے مقام دا نہ پتہ چلے، ان دی شان دا نہ پتہ چلے، تے پھر نہ ہی نماز دے اندر کوئی پیار محبت ہوئے گی، تو نہ ہی تلاوت دے اندر کوئی پیار محبت قائم ہوئے گا۔ جدو ان دی اہمیت دا وزن دا پتہ ہی نہ ہوئے، تے پھر کوئی عمل بھی نہیں کر سکے گا۔ ایک حدیث تھوڑے سامنے میں رکھاں، اے رمضان دے مہینے دی اہمیت دے متعلق میں تانوں سمجھاں، ان دا مقام کیے، اس مہینے دی شان کیے۔ اس حدیث تو اندازہ لگایا جا سکتا ہے طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ صحابی،
ایک دن نہ خواب دے اندر عجیب و غریب ایک واقعہ نظر آیا تے او خواب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے سامنے رکھیا تے اینی تعبیر پوچھا، ایندا معنی مفہوم جانا، کیونکہ او جو خواب دے اندر انہیں واقعہ دیکھا سی او حیران کون سی۔ واقعہ کچھ اس قدر ہے، طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے مدینے تو دور ایک قبیلہ سی، اس قبیلے دے وچوں دو نوجوان اور دو شخص آئے، آکے پیغمبر علیہ السلام دے کل اسلام دے متعلق کچھ باتاں پوچھیاں تے اسلام دے اندر کلمہ پڑھ کے داخل ہو گئے، یعنی کہ مسلمان ہو گئے، اللہ تے رسول تے ایمان لیان والے لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقراری بنن والے بن گئے۔ تے انہاں دے وچوں ایک بندہ ایسا ہے جو نیکی دے اندر دلچسپی بہتی رکھدا ہے، نیکی والے پاسے رجحان بڑا ہے، رغبت بڑی ہے، نیکی دے نال پیار بڑا ہے، نہ نماز چھڑدا ہے، نہ ہی تلاوت چھڑدا ہے، نہ ہی ذکر اذکار چھڑدا ہے، کوئی بھی نیکی دا پہلو چھڑدا نہیں۔ تے دوسرا جڑا اون دے نال دا ساتھی سی جنے کلا کٹھا کلمہ پڑھیا سی، اس ساتھی دے نال او دوسرے ساتھی نالوں نیکی دے متعلق عام نیکی دے متعلق تھوڑا کٹ سی گا، یہ کہ بندے ہوندے نے پنجے نمازاں بھی پڑھتے ہیں، تہجد دی نماز بھی پڑھتے ہیں، اشراق تے چاشا دی نماز بھی پڑھتے ہیں، اور تلاوت دے نال بھی بڑا پیار ہوندا ہے، ذکر اذکار صبح و شام دے سارے معمول نال کردے نے، ہر نیکی دے نال جذبہ۔ دوسرا ساتھی او دے نال تھوڑا کم سی، یعنی کہ بھی نیکیاں کردہ ضرور سی لیکن دوسرے ساتھی نالوں کٹ کردہ سی، جی میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول کوئی بھی نیکی نہیں سی جاندی، اور باقی صحابی جڑے نا اونا دے کولو نیکی کوئی نہ کوئی کم ہو جاندی، لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے ہر نیکی دا عمل پہلا کر دے، کوئی بھی عمل ایسا نہیں جو ابو بکر صدیق نے نہ کیتا ہو۔ اسی طرح ہی وہ دوسرا ساتھی نیکی دے معاملے دے اندر دوسرے پر نالوں ساتھی دوست نالوں تھوڑا کٹ سی گا، اے دیوار چھڑ دیو تے اتھے سامنے ہو، ہر جمعے تے تانوں نہ کہنا پوے، اتھے آؤ ذرا قریب، جزاک اللہ۔ تے دوسرا ساتھی جڑا ایک نیکی دے نال زیادہ رغبت رکھدا سی نا، او تے پچھا رہ گیا، ایک سال بعد فوت ہوا ہے، تے جڑا بندہ نیکی تھوڑی کٹ کردہ سی انہوں موقع مل گیا ہے کتے جہاد دے میدان اندر اتر گیا ہے، کافران نال ٹکر ہوئی تے لڑدے لڑدے انہیں جان تے مال اللہ دے راستے دے اندر قربان کیتی، کھپا دیتی تے شہید ہو گئے۔ بات نو توجہ نال سننا جی۔ تے جڑا بہتی نیکی کرن والا سی او ایک سال بعد فوت ہویا ہے، کی ہویا ہے؟ شہید ہون والے ساتھی تو ایک سال بعد فوت ہو رہا ہے، تے شہید پہلا ایک سال فوت ہو گئے، شہید ہو گئے۔ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ نے خواب دے اندر انہیں دوویں ساتھی نو دیکھیا، تے خواب دے اندر ادھی رات ویلے جدو خواب دیکھیا نا، خواب تو بعد کروٹ بدل دے رہا ہے، کدی سجے تے کدی کھبے، بستر دے اتے بے سکونی بے قراری۔ صبح ہوئی فجر دے وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی مسجد نبی دے اندر، تے نماز پڑھن دو بعد اللہ دے پیغمبر صلی اللہ تعالی وسلم دی خدمت دے اندر حاضر ہویا، کہنے لگا سونے اسی راتی ایک خواب دیکھا گزشتہ رات، تے اس خواب نے مینوں نا
بڑا پریشان کیتا ہے، تعجب کن حیران بات ہے۔ ایندی ذرا تفصیل تے تعبیر دسیا جے، اینا معنی مینوں نہیں سمجھ آیا۔ تو میرے پیغمبر نے فرمایا کی ویکھیا ہی؟ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی، جدو صحابی دا نام آیا تو رضی اللہ تعالی کہہ دیا کرو، یہ تواڈے اپنے نیکی دے اندر اضافہ ہوئے گا، ورنہ وہ تے اللہ تے راضی تے اللہ انہیں تے راضی ہو گئے، تواڈے کہن نال اللہ راضی نہیں ہوئے گا، ہو گئے، لیکن تانوں نیکیاں لبن گیاں، ذوق شوق پیدا کریا کرو، حاضر دماغ رکھیا کرو۔ اے بار بار اللہ دے پیغمبر دا نام آوے تو صلی اللہ علیہ وسلم کیا کرو، صحابی دا نام آوے تو رضی اللہ تعالی عنہ کیا کرو۔ اے مہینہ بھی نیکیاں دے تے پھر بھی تسی سستی کہہ لی تے غفلت دے اندر بہ کے تے پھر بھی نیکی دا جذبہ نہ پیدا ہوئے تے کوئی فائدہ نہیں ہے۔ تو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دسو خواب کیے جس خواب نے تینوں پریشان کر رکھے ہے۔ کہنے لگا سونیا او فلاں بندے فلاں موقع دے فلاں سال دے اندر فلاں سن دے اندر فلاں دن آ کے توڑے خدمت دے اندر حاضر ہوئے، آ کے عرض کردے نے سونیا کلمہ پڑھنا چاہتے ہیں تے کلمہ تسی پڑھا چھڑے ہے، مسلمان ہو گئے، کلمہ پڑھن دو بعد زندگی گزار دے رہے، عمل کر دے رہے، جندے نصیب دے اندر بہتیاں نیکیاں سن ہوئی کردہ رہے، تے جندے نصیب دے اندر مقدر دے اندر نیکیاں تھوڑیاں سن ہوئی کردہ رہے، اپنے طور طریقے تے چلدا رہے، زندگی بسر کر دے رہے۔ سونیا جڑا او فلاں بندہ نہیں سی، او نیکیاں چوکھیاں کردہ سی، اندیاں نمازاں بھی ضائع نہیں ہویاں، اندیاں زکاتاں بھی زیادہ، اندیاں سخاوتاں بھی زیادہ، اندہ ہر عمل زیادہ، حج عمرے بھی زیادہ، اندے ہر پہلو دے اندر دیکھیا جائے دوسرے ساتھی نالوں اگے نکل جاندا سی، تے جڑا دوسرا ساتھی اندے نال دا آیا سی، ایک وقت دے اندر دوویں مسلمان ہوئے سن، اندے وچوں ایک بندہ جڑا فلاں نامی سی نا، جی کی ہو گیا؟ فرمایا جہاد دے میدان دے اندر جدو جناب کود پہ ہے، دوڑا لائیں شامل ہو گئے، کافراں دے ٹکڑے کیتے تے اپنی جان بھی اللہ دے رستے دے اندر قربان کر چھڈی، فرمایا شہید ہو گیا۔ پھر کی ہویا کیوں دسنا چاہندے اللہ دے پیغمبر؟ اللہ دے پیغمبر فرماندے نے دس معاملہ تے ماجرا کیے، ایں دے اندر تے کوئی ایسی بات کوئی نہیں، او بھی عمل کردا رہے، او بھی جہاد کردا رہے، شہید ہو گیا، گل کیے۔ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے پیغمبروں دے شہید ہونے مینوں حیران کرنے کیتا، بہت بڑا عمل ہے، اندیاں نمازاں دوسرے ساتھیاں دا مینوں حیران کرتا، تعجب والی کوئی بات نہیں ہے، پر بات کچھ اور ہے۔ فرمایا دسنا کی معاملہ ہے؟ فرمایا اللہ دے پیغمبر گزشتہ رات میں خواب دیکھے ہے، اس خواب دے اندر جیڑا ساتھی شہید ہویا سی، جیڑا جہاد دے اندر شامل ہویا سی، جیڑا کافران دے نال لڑدا رہے، اللہ دے رستے دے اندر جناب تلوار چلائی، تیر انداز جناب تیر کمان دے وچوں کڑدا رہے، لاشاں کافران دیاں گراندا رہے، تے حتیٰ کہ اپنی جان بھی اللہ نو نہ پیش کر چھڈی۔ اللہ دے پیغمبر میں خواب دے اندر دیکھے ہے، ایک میں جنت دے دروازے دے اتے ہاں، سبحان اللہ، صحابی زندگی دے اندر جنت دے دروازے تے پہنچ گئے، اور اے ساڈا ایمان ہے، ہر صحابی جنتی ہے، ہر صحابی جنتی ہے، کوئی بھی صحابی جہنمی معاذ اللہ نہیں گا۔ تے طلحہ بن عبید اللہ رضی اللہ سانو بھی جنت دے دروازے تے کھلوا کے تے اندر دروازے تے آواز ہے تے آجا فلاں جنت دے تیری انتظار اندر ہے، آمین کہو۔ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے پیغمبر خواب دے اندر دیکھے ہے، اللہ سانو خواب دے اندر جنت دکھا دے، تو فرمایا اللہ دے پیغمبر میں جنت دے دروازے تے بوئے دے اتے موجود ہاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جی جنت دے دروازے تے پہنچ گیا، پھر کی معاملہ بنے؟ فرمایا میں دروازے دے اتے پہنچ گیا تے ایک بندہ جنت دے وچوں ہی باہر آیا، پھر دوسرا باہر آیا، ایک باہر آیا، دوسرا بھی باہر آیا، او بندے سن جنہاں نے یک جناب وقت دے اندر ایک وقت دے اندر
اندر آ کے تواڈے کول کلمہ پڑھیا تے مسلمان ہوئے سن۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا پھر کی بنیا؟ فرمایا ایک بندہ باہر آیا جنت وچوں تے پھر دوسرا باہر آیا ہے تے جیڑا جہاد کردا رہیا ہے انہوں پچھا کھلوا چھڑیا ہے، جیڑا شہید ہو گیا انہوں روکیا گیا، جنت جان روکیا گیا ہے، جیڑا اندے بعد 1 سال زندہ رہیا ہے، شہید تو 1 سال زندہ رہیا ہے بعد اندر، جیڑا نیکیاں چوکیاں کردا سی، جیڑی عبادت دے اندر رغبت سی، جس بندے نے نیکی ہر نیکی دے نال پیار کردا سی، ہر نیکی کردا سی، ہر عمل سونا کردا رہیا ہے، تے شہید جیڑا انہوں جنت وچوں کڈ کے پہلا اس نیک تے عابد بندے نو جنت دے اندر داخل کیتا گیا ہے، شہید نو دوسرے نمبر تے کیتا گیا ہے۔ پھر میں بھی جان دی کوشش کیتی کہ میرا بھی دا لگ جائے میں چلا جاؤں، طلحہ بن عبید اللہ فرماتے نے سانو روک دیتا گیا ہے بھی اجے تیرا وقت اجل نہیں آیا، اجے تیری زندگی باقی، اجے زندگی دے ڈنگ تیرے اجے باقی نے، دن رات کچھ نہ کچھ تیرے اجے زندگی دے ساہ ضروری نے، جب تک پورے نہیں ہون گی جنت تو جا نہیں سکدا۔ اللہ دے پیغمبر فرماتے نے اچھا پھر کی ہو گیا؟ او تے دوویں جنتی نے، تو بھی جنتی ہیں تے وقت دے اتے جائیں گا، پھر معاملہ کی ہے بے قراری تے بے سکونی کیوں ہے؟ اللہ دے پیغمبر بے قراری تے بے سکونی اس واسطے جہاد کرن والا بندہ اے بہت بڑا عمل کردا ہے، جہاد کرن والا مجاہد اے بہت بڑا عمل کردا ہے، تے جیڑا شہید ہو جائے اندی تی شان ہی بڑی ہے، اندہ تا مقام ہی نرالا ہے، اندی تی کوئی وکری شان ہے نام، تے اللہ دے پیغمبر فرماتے ہیں ہاں شہید تے بڑی شان ہے، شہید دا بڑا مقام ہے، اجے خون دا قطرہ شہید دا زمین تے نہیں گریا ہوندا، اللہ پچھلے گناہاں دے اتے قلم پھیر چھڑدا ہے۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں اچھا پھر کی ہو گیا ہے؟ دوسرا بندہ پہلا جنت گیا ہے، شہید بعد اندر داخل ہویا جنت دے اندر، ہے دوویں جنتی، ہے دوویں جناب اللہ دے پیارے تے محبوب، لیکن ونڈ کر چھٹی میرے پیغمبر نے فرمایا ہاں تعجب والی کی بات ہے، جڑا شہید نالوں 1 سال بعد فوت ہویا سی، کیا ان دی زندگی دے اندر رمضان نہیں سی آیا؟ رمضان نہیں سی آیا؟ کیا انہیں 1 سال شہید تو بعد جڑا سال گزاریا سی اس سال دے اندر کیا رمضان دا مہینہ نہیں سی آیا؟ اتھو اندازہ لو، صحابی کہندے اللہ دے پیغمبر ضرور آیا سی، ضرور رمضان دا استقبال کیتا، رمضان دے روزے رکھے، خوب تلاوتاں کیتیاں، خوب عمل کیتے، خوب نیکیاں کمایا۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم وجہ کی یہ شہید دا رتبہ زیادہ ہے کہ عابد دا زیادہ ہے؟ فرمایا ہے تے شہید دا بڑا، لیکن جڑا بندہ رمضان دا مہینہ پالے، رمضان دے اندر اپنے آپنوں تیار کر لے، رمضان دے اندر سستی کہلی دور کر لے، رمضان دے اندر نماز نال نمازی بن جائے، تلاوت کرن والا بن جائے، ذکر اذکار والا بن جائے، صدقہ خیرات کرن والا بن جائے، اپنے آپ نو ٹھیک کر لے، اپنے آپ نو سنبھال لے، شہید نالوں بڑا عمل نیکو کردا ہے جڑا رمضان دا مہینہ پالندا ہے۔ اس حدیث رمضان دی فضیلت اہمیت دا پتہ چل گیا ہے۔ باقی حدیثاں سنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رمضان دی اہمیت دے حوالے نال میں بات کر رہے ہیں تو سمجھا رہے ہیں، رمضان دے مہینے دی اہمیت دا پتہ نہیں چلے گا تے روزہ نہیں رکھ سکو گے، تے رمضان دے ہر رات دی فضیلت دا نہ پتہ چلا تے قیام اللیل نہیں کر سکو گے، جے رمضان دی مہینے دی فضیلت دا پتہ نہ چل سکیا پھر صدقہ خیرات زیادہ نہیں کر سکو گے، جے تنوں رمضان دی شان تے مقام دا پتہ نہ چل سکا پھر تسی اپنے دل بھی صاف نہیں کر سکو گے۔ جدو رمضان دی اہمیت دا پتہ چل جائے، جدو دی رات دی اہمیت دا پتہ چل جائے، جدو دی ہر دن دی فضیلت دا پتہ چل جائے، پھر نیکی کوئی بھی تواڈے کول ضائع نہیں ہونی، پھر تسی گناہ ول جاؤ گے نہیں، نیکی ول تواڈا قدم اٹھے گا۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو رمضان دا پہلا چند نظر آندا ہے، پہلی رات پہلے چند دی پہلی تاریخ ہوندی ہے، ادھر سورج غروب
غروب ہوندہ ہے ادھر چن چڑھ جاندہ ہے رمضان دا رحمت دا برکت دا رحمت دا جناب چن چڑھ جاندہ ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اپنی ندا بلند کر دینے فرشتے دے ذریعے اعلان کران دینے فرشتے دے ذریعے پیغام پہنچان دینے فرشتے دے ذریعے دنیا کائنات والے لوگاں نو اطلاع خبردار کیتا جاندہ ہے ایک فرشتہ آکے کہندہ ہے اپنے جناب ندا بلند کردہ ہے ہر دنیا والے بندے نو خبردار کیتا جاندہ ہے ہر انسان نو خبردار کیتا جاندہ ہے مومن تے مومنہ مسلمانہ نو آگاہ کیتا جاندہ ہے رمضان دے حوالے نال دسیا جاندہ ہے رمضان دی فضیلت دسیا جاندہ ہے دن دی فضیلت وکری ہے رات دی فضیلت وکری ہے اندہ ہر لمحہ بڑا نرالا جائے اللہ دی قسم اس مہینہ نو ضائع نہ کریا جائے اندے اندر ایک ایک وقت بڑا قیمتی ہے پتہ ادو لگنا ہے جدو قیامت دا میدان سجنا ہے پتہ ادو لگنا ہے جدو تورے ترازو نیکیاں دے اندر تلن گیا نہ پتہ ادو لگنا ہے جدو موت واقع ہو گئی پتہ ادو لگنا ہے جدو قبر دے اندر جاؤ گے پتہ ادو لگنا ہے جدو قیامت والے دن پھر زندہ کر کے اللہ پاک تونوں اپنے کل جمع کر لے گا پتہ ادو لگنا ہے جدو صراط مستقیم تو گزر ہونا ہے پتہ ادو لگنا ہے جدو اللہ پاک اپنے پیغمبر نو حوض کوثر عطا کرنا ہے تے کئیاں نے پینا ہے کئیاں بد نصیبہ نے نہیں نصیب کرنا تے اس واسطے باؤ اس رمضان دے ہر مہینے پورے مہینے دی شان نو بھی سمجھو دن دی فضیلت نو بھی سمجھو رات دی فضیلت نو بھی سمجھو اے مہینہ آیا اللہ نے آفران لگا دیتیاں مسلمانہ واسطے خوشخبری تے بشارت دا پیغام لے کے آئے مہینہ رمضان دا تیرے واسطے جنت دا ذریعہ بن کے آیا ہے رمضان دا مہینہ تیرے واسطے گناہ دی ڈھال بن کے آیا ہے رمضان دا مہینہ تینوں گناہ تو روکن واسطے آیا ہے رمضان دا مہینہ تینوں نیکی والے رغبت لان واسطے آیا ہے رمضان آیا اس واسطے تاکہ تیرے دلان دے زنگ لا دے رمضان دا لغوی معنی ہے کہ ساڑ کے رکھ دینا جلا کے رکھ دینا اللہ نے اس مہینے دا نام میں بڑا نرالا رکھے ہے بابے نو جگایا جے پہنچ گیا جنت اللہ نصیب کر دے اللہ دے پیغمبر فرما دے نے چان چڑھ دے رمضان دا تے ادھر ندا بلند ہو جاندی ہے ندا بڑی بلند ہے بڑا پیغام سونا ہے بڑا خبردار کیتا جاندہ ہے یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر او نیکی دے چان والے آ او جنت دے متلاشی آ او اپنی زندگی سونی کرن والے آ آخرت دے متلاشی آ اللہ دی رضا دو چان والے آ ہن تے رمضان آ گئے ہن تے رحمت دار چان چڑھ گئے ہن تے برکت دا نزول ہوئے گا تیرے تھوڑے کھانے اندر برکت ہوئے گی تیرے تھوڑے پین اندر برکت ہوئے گی تیرے قدم قدم تے اسی برکتاں تے نزول کر دیاں گے رحمت ہوئے گی اللہ پاک فرما دے نے اعلان کر دیو جیڑا نیکی دے نال محبت کردا ہے جیڑا جنت دے نال محبت کردا ہے جیڑا اللہ دی رضا مندی نو حاصل کرن واسطے محبت دن رات جہد کردا ہے اونوں کہہ دے اقبل ہن اگے بڑھ لے تیرا ایک قدم تے ایک نیکی دے بدلے اسی 700 نیکی دیاں گے ایک نیکی کریں گا 700 لکھ دیاں گے اعلان ہوندہ ہے تو غفلت دی نیند نہ سویا کر اس اعلان تے خبردار رہا کر ہوشیار ہویا کر جاگیا کر تے دوسرا اعلان ہو جاندہ ہے یا باغی الشر اقصر پورے رمضان دے اندر ہن نیکی والے چلیں تے برائی والے نہ پیا چلیں 11 مہینے نافرمانی تے تلیا رہے 11 مہینے اپنے منمانیاں کردا رہے 11 مہینے بے نماز رہے 11 مہینے اللہ دی نافرمانی دے اندر دن رات گزار چھڈی ہن تے شرم کر لے یا باغی الشر اقصر ہن تے اپنا قدم روک لے برائی دی
طرف میل نہ ہوئے، برائی دی طرف نہ پیا اٹھے، ہن نیکی والا قدم اٹھا، ہن شاباش جلدی کر لے، تھوڑا عمل بھی بہتا لکھ دیاں گا۔ تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے دے رمضان دی فضیلت نو جانو۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں جدو سحری دا وقت ہوندا ہے تے سحری واسطے اپنے چھوٹے بچے نو بھی جگایا کرو، جنہاں نے روزہ نہیں رکھنا ہوندا او بھی مستورات اٹھ کے سحری کھا لیا کرن، مرد بھی تے خواتین بھی، چھوٹے تے بوڑھے تے جوان بھی، پورے گھرانے نو جگانا ہے، کیونکہ اس سحری دے اندر السحر برکتون، ایسی برکت رکھی ہے کہ تھوڑا کھانا بھی بہتا برکت ہے کہ نہیں؟ واقعی اندازہ لگا ہے اجے ساڑھے اونی دے عمال نہیں ہے جو برکت پہنی چاہیے، پھر بھی پہ رہی ہے، اونی دا کردار نہیں، جے اونی دا کردار اپناؤ گے تے بہت برکت پہ جائے گی، تے ساڑیاں کمیاں کوتاہاں پھر بھی برکت، پھر بھی رحمت، پھر بھی برکت، پھر بھی رحمت۔ اللہ دے پیغمبر فرماندے نے سب نالوں بہتا قریب اللہ پاک اس بندے دے قریب ہوندا ہے، اس وقت ہوندا ہے جدو سحری دا وقت ہوندا ہے۔ سیدی جے بندے دے نیڑے تیرا میرا رب ہوندا ہے تے سب نالوں نیڑے ادو ہوندا ہے جدو سحری دا وقت ہوندا ہے۔ تے نالے فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بندہ جے چاہندا ہے کہ میرا رب بہتا میرے قریب ہوئے تے میں بہتا نیڑے ہو جا اپنے رب دے، پھر سجدے زیادہ کریا کر، یا تے سحری دے وقت اللہ ہر بندے دے قریب ہوندا ہے یا تے سجدے دی حالت دے اندر قریب ہوندا ہے۔ فرمایا اللہ دے پیغمبر نے پھر سجدے دے اندر دعاواں بہتیاں کریا کر، دعاواں سجدے دے اندر بہتا کریا کر، بہتیاں کریا کر۔ مسجد نبوی ہے ایک صحابی سجدہ بڑا لمبا کردا پیا، اللہ دے پیغمبر فرماندے نے سجدہ لمبا کرن والا کون ہے؟ تے جواب ملدا ہے عمر بن خطاب ہے۔ فرمایا اہو جے لوگ دے کامیاب تے کامران ہو کے جنت دے سردار بنن گے۔ سجدے دے اندر سب نالوں قریب جے رب، اونٹے تیری میری شارک نو بھی نیڑے جے، لیکن سجدے دی حالت دے اندر شارک تو بھی زیادہ قریب ہے، اور سحری دے وقت اپنے بندے دے بہتا اللہ قریب ہو جاندہ ہے۔ تے پھر بد نصیبی اس قرآن دی سورۃ الاعراف دے اندر ایک قید کاش کہ مینوں تے تانوں بھی صحیح معنی دے اندر سمجھ آ جائے۔ میں تانوں سمجھانا چاہندا رمضان دی فضیلت نو جانیے، رمضان دی اہمیت نو جانیے، رمضان مبارک دی برکت رحمت دا اندازہ تسی نہیں لگا سکو گے۔ جدو تانوں اندازہ لگ جائے گا پھر تسی وقت ضائع نہیں کرو گے، پھر تسی عمر نہیں گواؤ گے، پھر تسی گناہ پاسے نہیں جاؤ گے، پھر نیکی والے پاسے محبت ہو جائے گی۔ اللہ پاک فرماتے ہیں والبلد الطیب یخرج نباتہ بإذن ربی والذی خبث لا یخرج الا نکدا کذالک نصرف الآیات لقوم یشکرون۔ اللہ فرماتے ہیں صاف ستھری زمین جدو ہوندی ہے، صاف ستھری زمین جتھے بھی صاف ستھری زمین ہوئے، والبلد الطیب یخرج نباتہ بإذن ربی، جیڑی صاف ستھری تے پکیزہ زمین ہوندی ہے اتھے پیداوار بھی بڑی ہوندی ہے، اتھے فصل بڑی اگدی ہے، اتھے ثمرات بڑے اگدے نے۔ والذی خبث لا یخرج الا نکدا، جیڑی زمین کلر شور ہوئے، جیڑی گندی زمین ہوئے، جس زمین دے اتے خباثت ہوئے، جس زمین دے اندر غلاظت ہوئے، جیڑی زمین گندی ہوئے ان دی پیداوار تھوڑی ہویا کرد الا نکدا کذالک نصرف الآیات لقوم یشکرون۔
اللہ پاک فرماتے نے ساریاں گلاں کھول کھول کے تول تول کے اس واسطے تانوں پہ دس دیاں تواڈے دل و دماغ دے اندر بیٹھ جائے تاکہ تسی قوم شکر والے بن جاؤ شکر گزار بن جاؤ اللہ پاک دوسری آیت دے اندر فرماتے نے تانوں پتہ لگ جائے رحمت کنج ہوندی ہے تے کنا لوگاں دے ہوندی ہے رمضان دے مہینے دے اندر تسی سارے موجود ہو لیکن عمل ہر بندے دا وکرا وکرا ہے اجر بھی وکرا وکرا ہے لیکن اتوں اندازہ لگاؤ جیڑی زمین ستھری ہے وہ پیداوار بھی چنگا دیندی ہے جنی زمین خبیث ہے اتھے فصل بھی نہیں زیادہ اگدی ماننا اے بندا ہے جس بندے دے اندر تقوی موجود ہے چھوٹا عمل بھی بڑا ہو جاندا ہے چھوٹی نیکی بھی بڑی ہو جاندی ہے تے جس بندے دے دل دے اندر عداوت پریے کٹ کٹ کے پڑیے تے قدرت رکھیے تے بغض رکھے ہے جنہ دل صاف نہیں زمین گندی ہے اتھے فصل کدی نہیں ہوگے گی ماننا اے بندا ہے جنی زمین چنگی ہے نماز پڑھدا اللہ قبول کر لیندا ہے صدقہ کردا اللہ قبول کر لیندا ہے سحری کھا کے روزہ رکھدا ہے اللہ قبول کر لیندا ہے بندہ روزے افطار کراندا ہے اللہ پورا اجر عطا کر دیندا ہے بندہ صدقہ خیرات کرے اللہ اون دے مال دے اندر برکت عطا کر دیندا ہے تے جیڑی زمین گندی ہوئے نماز پڑھدا رہے شرک نہ چھڈے تے ایندی فصل نہیں ہوگی گی نیکیاں نہیں بڑھن گیاں بندہ جناب عمل کردا ہے سنت دے خلاف کردا جا رہے تے ایندی زمین گندی ہے تے دا عمل بھی نہیں بڑھے گا اس واسطے اللہ پاک فرماتے ہیں انہاں نوں سمجھا دیو وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ حَتَّى إِذَا أَقَلَّتْ سَحَابًا ثِقَالًا سُقْنَاهُ لِبَلَدٍ مَّيِّتٍ فَأَنزَلْنَا بِهِ الْمَاءَ فَأَخْرَجْنَا بِهِ مِنْ كُلِّ الثَّمَرَاتِ اللہ پاک فرماتے نے دیکھو رحمت کہیں جاندی ہے رحمت دا پیغام اللہ پاک پہلا ٹور دے نے رمضان دا چند چڑھدا ہے تے پیغام عام ہو جاندے نے نیکی دے متلاشی جلدی کر لے گناہ تو بچن دی کوشش کر گناہ تو بچ جا ہن نیکیاں کما ہن گناہ تو بچ جا ہن تے شرم کھا لے ہن تے نیکیاں نے پاسے رغبت اپنی کر لے ہن تے اپنا چہرہ اللہ ول کر لے ہن تے اپنا رخ صراط مستقیم تے کر لے اللہ پاک فرماتے نے وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ اللہ پاک فرماتے نے یقین جان لو جدو رحمت دی بارش ہوندی ہے رحمت دی بارش تو پہلا سے خوشخبری والی ہوا چلانے بین یدی رحمتی اسی اپنے باران رحمت دے وچوں پہلا سونی سونی ہوا ٹھنڈیاں ہواواں دے ہاں خوشخبریاں دیندے ہاں حتی اذا اقلت صحابا ثقالا سکناہ لبلد میت ہوا ایسی چلدی ہے بادلانو چک لیندی ہے بادلانو چک لیندی ہے پہلا بادل نظر نہیں آندے ہوا سونی تے بڑی ٹھنڈی چلدی ہے تے رحمت ہی ہویا کر دیئے جدو تتی ہوا چل دی لگ پتا جاندہ ہے پھر ہونٹ بھی پھٹ جاندے نہیں جلد بھی بندے دی خراب ہو جاندی ہے تے جیڑی رحمت دی ہوا چل دی ہے اوندیاں تے بہار ہی وکھریاں نے اتھے تے فصلاں بھی خوش نے اتھے درخت بھی خوش نے تے بندے بھی خوش نے تے جانور بھی ڈنگر بھی خوش نے فرمایا حتی اذا اقلت صحابا ثقالا سکناہ لبلد میت جدو ہوا چل دی ہوا بادلانو چک لیندی ہے پانی پھر بادل اپنے اللہ دے رحمت دے نال اللہ دے حکم دے نال پھر جناب برساندے نے جدو پانی برسدا ہے زمین دے اوتے اللہ پاک فرماندے نے سکالا سکناہ لبلد میت جڑی زمین مردہ ہوندی ہے گندی زمین نو بھی رحمت دی بارش چنگا کر دیندی ہے کی مانا 11 مہینے دے اندر اے میت دل ہو گیا ہے دل مردہ ہو گیا ہے میرے پیغمبر نے فرمایا
جو اللہ نو یاد کردا ہے جڑا نہیں کردا اندی مثال زندہ تے مردہ دیے جڑا اللہ نو یاد رکھدا ہے اوندا دل والا زمین دا مربع اے زندہ ہے اے زندہ ہے تے جڑا اللہ نو یاد نہیں رکھدا اوندی زمین مردہ ہے پھر اللہ پاک وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ ایندا معنی پھر میں نہیں کر دیاں پھر 12ویں مہینے دا چن چڑھدا ہے تے اے خوشخبری والا پیغام شروع ہو جاندا ہے رحمت دی ہوا چلدی رمضان ہوندا ہے جدوں پھر اللہ پاک اس میت تے مردہ زمین نو اللہ پاک پھر اپنی رحمت نال زندہ کر دینے ہریالی آندی ہے آبیاری ہو جاندی ہے تھر ہو جاندی ہے اللہ پاک سراب کر دیندا ہے پھر ہر بندے دے دل دے اندر جذبہ ہوندا ہے یار میں ہن نماز با جماعت نال پڑھنی ہے پھر خوشخبری دا اعلان ہوندا ہے پھر بندہ کہندا ہے قیام اللیل کرنا ہے اللہ دے پیغمبر صلی اللہ تعالی وسلم نے فرمایا جڑا بندہ رمضان دے مہینے دے اندر ایمان دی حالت دے اندر تے ثواب دی امید دے اوتے قیام اللیل دا اہتمام کر دے ابتدا امام نال تے اختتام بھی امام دے نال کر دے یعنی کہ شروع تو لے کے آخر تک امام نال جڑ کے کھڑا ہو کے مل کے نماز دا اہتمام کر دے سلام پھیر دے تے اللہ زندگی تے پچھلے گناہ معاف فرما دیندا ہے یہ تھوڑی گل جی لیکن کاش کہ سانو وقت مل جائے کاش سانو لیل جناب قیام اللیل دی اہمیت دا پتہ چل جائے رمضان دے مہینے دا جناب پتہ چل جائے کہ کنی اہمیت جے اللہ دے پیغمبر فرماندے نے ہر افطاری دے وقت کتنے مسلمان جہنم تو آزاد کر دے اللہ ہر افطاری دے دن افطاری دے وقت اور سحری دے وقت صبح و شام اللہ جہنم تو آزاد کر دینے یہ مریم نواز وزیر اعلیٰ بنی ہے نا اعلان کیتا انہیں کہ 2 سال تو جنہیں کٹ سزا جے رہن دی ہے انہوں نے آزادی یہ تے دنیا دا ایک حکمران جناب عہدیدار ہے تے اللہ کتنے لوگوں نے آزاد کرتا ہے اللہ یہ نہیں فرماتا کہ 2-3 سال تے جڑے جناب قید خانے دے اندر نے یا انہوں نے صدا ہی نہیں رہ گئی اللہ فرماتے نے ما تقدم من ذنبہ سمجھے نہیں انگلش ہے دسا تو ہوں انگلش ہے دسا تو ہاں ہوں کرو کہ سیر کوئی مان دا ہدوانے جڑا ہلا ہی چھڑو اللہ پلہ دے پیغمبر فرماندے نے من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ اللہ پاک فرماندے نے میرے پیغمبر اے اعلان سناؤ انہا مومنانو خوشخبری سنا دے جیڑا بندہ رمضان دے رو دے رکھ دا ایمان دی حالت دے اندر تے اللہ دے کل اجر دی امید رکھ دے اس بندے واسے کیے غفر له ما تقدم من ذنبی پچھلے گناہ سارے معاف کر دیو اللہ دے پیغمبر فرماتے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ جڑا بندہ رمضان دے مہینے دے اندر تراویح پڑھ دے قیام اللیل نہ سمجھو تے تراویح پڑھ دے ساڑھی زبان دیں تراویح ہے کی تراویح جڑا بندہ تراویح پڑھ دے امام دے نال مل کے پڑھ دے او بندہ سلام بعد اندر پھیر دے تے غفر له ما تقدم من ذنبہ پچھلے گناہ سارے معاف کر دیتے جاندے نے من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ تے جڑا بندہ لیلۃ القدر والی رات قیام کر دے تے غفر له ما تقدم من ذنبہ اس بندے دے بھی پچھلے گناہ معاف ہو جاندے نے الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرات ما بینہن اذا اجتنب الکبائر کبیرے گناہ تو بچ جا
تے فجر تے ظہور دے درمیان کیتے ہوئے گناہ میں معاف کراں گا کبیرے گناہ تو بچ جا ظہر تے عصر دے درمیان کیتے ہوئے گناہ میں معاف کر دیاں گا وڈے گناہ تو بچ جا عصر تے مغرب دے درمیان کیتے ہوئے خطاواں نو میں معاف کر دیاں گا وڈے گناہ تو بچ جا مغرب تو عشاء تک کیتے ہوئے گناہ میں معاف کر دیاں گا بڑے گناہ تو بچنا تیرا کام ہے عشاء تے فجر دے درمیان کیتے ہوئے گناہ میں معاف کر دیاں گا وڈے گناہ تو بچنا تیرا کام ہے ایک جمعہ دوسرے جمعے دے درمیان 7 دن جڑے اے لگاتار نے صبح شام غلطیاں کرے میں معاف کر دیاں گا وڈے گناہ تو بچنا تیرا کام ہے ایک رمضان اگلے رمضان یعنی کہ سال دے درمیان جتنی راتاں تے دن جنہیں لحظے تے لمحے جنہیں گھنٹے تے جنہ وقت گزرے گا نہ فرمانی اندر میں معاف کر دیاں گا الذین یجتنبون کبائر الاسم والفواحش واذا ما غضبوا هم یغفرون وڈا گناہ کبیرہ گناہ کہا جاندہ ہے کبیرے گناہ کچھ جھوٹ مارنا کبیرہ گناہ ہے چغلی کھانا کبیرہ گناہ ہے غیبت کرنا کبیرہ گناہ ہے حسد پیدا کرنا کبیرہ گناہ ہے نماز نو چھڑ لینا کبیرہ گناہ ہے زکوٰۃ نو ہڑپ کر لینا کبیرہ گناہ ہے زنا کرنا کبیرہ گناہ ہے شراب پینا کبیرہ گناہ ہے کسی ناجائز مارنا کبیرہ گناہ ہے اکھ دے ذریعے گناہ کبیرہ گناہ ہے غلط سماعت کرنا تے کبیرہ گناہ ہے بندہ جناب تلاوت قرآن دی آیت انکار کرے تے کبیرہ گناہ ہے حدیث دی نافرمانی کرے کبیرہ گناہ ہے رمضان دے روزے نہ رکھے کبیرہ گناہ ہے بندہ جناب اے نہ کم تو بچ جائے اللہ چھوٹے موٹے گناہ اونجی معاف کر دے گا اس واسطے اس رمضان دی اہمیت نو جانیے اللہ دی قسم اللہ دے پیغمبر نے قسم اٹھا کے کہا ہے قسم اس رب دی جس رب نے میں محمد نو پیدا کیتا ہے اللہ دے پیغمبر نے قسم اٹھا کے اس بات دا اعتبار دلائے فرمایا جیڑا بندہ رمضان دے مہینے دا ایک روزہ جان بوجھ کے چھڑ دے بغیر کسی وجہ تو چھڑ دے وہ بندے نو دوبارہ 1000 سال بھی زندگی مل جائے نوح علیہ السلام دی زندگی دے برابر بھی زندگی پالے ایک بھی دن روزہ نہ چھڑے تے رمضان دے مہینے دا ایک چھڑے ہوئے روزہ ہوندیاں کمیاں پوریاں نہیں کر سکے گا ہوندی اہمیت اس بات تو بھی لگ گئی ہے کہ رمضان دے مہینے دی قدر کی نہیں ہے اور کاش کے سانو سمجھ آ جائے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم بڑی معروف حدیث دے ممبر دے 3 سیڑیاں 3 پوڑے تے 3 پوڑیاں لگیاں نہیں میرے پیغمبر مسجد نبوی دے اندر نہیں تے صحابہ دا ہجوم ہے میرے پیغمبر آئے نہیں تے سجا پیر پہلی سیڑھی تے ممبر دے اتے رکھے تے بسم اللہ پڑھ کے رکھے نالے فرما دینے آمین اچھی آواز نال آمین فرمایا صحابہ تک سماعت بعد پہنچ گئی اللہ دے پیغمبر نے دوسری سیڑھی تے پاؤں رکھیا فرمایا آمین تیسری پوڑی تے میرے پیغمبر نے قدم رکھیا فرمایا آمین دا معنی ہوندہ قبول ہو جائے جیڑیاں باتاں تسی کرو میں کہاں آمین یعنی کہ جیڑی گفتگو تسی کرو میں آمین کہاں گا میرا مقصد یہ ہوئے گا اللہ جتنا اے بات ہے اس ساتھی نے کتیاں قبول کر لے صحابہ نے پوچھے اللہ دے پیغمبر پہلا تے کدیاں جدا معاملہ نہیں ہویا تسی ممبر تے چڑھ دے رہندے ہو اتر دے رہندے ہو آمین کدی نہیں تسی بلند آواز نال کیا اچھی کدی بھی نہیں پڑھیا ہو سکتے ہلکی آواز نال پڑھ دے ہو سانو نہیں پتا اللہ دے پیغمبر فرماتے نے تانوں نہیں پتا شاید تانوں نہیں پتا ہونے جبریل آئے ساڑھے نال ملاقات ہوئی ہے جبریل علیہ السلام نے 3 باتاں کی دیاں انہاں دیاں باتاں دی تصدیق میں محمد نے کی دیئے پہلے گل کی دیئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اسی لعنت اللہ دے اتے اللہ ہی لعنت بھیجے اس بندے دے اتے جس بندے دی زندگی دے اندر ماں باپ بوڑے ہو جان تے انہاں دی خدمت نہ کر سکے اللہ دی اس بندے تے لعنت ہوئے میرے پیغمبر فرماتے نے آمین دوسرا فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے
جبریل نے تواڈے وال میرے وال اشارہ کر کے فرمایا ہے تے جس بندے دی زندگی دے اندر اور جس بندے دے سامنے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام اسم گرامی مبارک نام آ جائے درود نہ بھیجے تے اللہ دی اندے ہوتے وی لعنت کرن والے دی وی لعنت ہوئے اسی فرمایا آمین او بھی قبول تے اے بھی قبول ہوگی فرمایا تیسری چیز جب اسی پاؤں رکھے آمین کے آئے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دیں جبریل نے آگے آئے جس مسلمان ایماندار دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے رمضان دے روزے بھی نہ رکھے رمضان دی اہمیت نو بھی نہ جانے رمضان نو نہ جانے ان دی رحمت برکت اندازہ نہ لا سکے تے اس بندے دے ہوتے بھی اللہ دی لعنت اس نالوں بڑی وعید کی ہو سکتی ہے نالوں بڑی کوئی وعید ہے وعید ہوئے تے پھر ڈھونڈ کے لایا جائے لعنت جس چیز تے بھی لعنت پائے جائے لعنت مانا دھتکار رحمت خالی برکت خالی اللہ دی نظر رحمت خالی دور تے اللہ تو دعا ہی کرو کہ اللہ سانو سمجھ عطا فرمائے ساڑی مسجد دی رونق میرے خیال غیر رمضان دے اندر ہی تعداد نالوں زیادہ سی میرے لگتا ہے تے ماشاءاللہ چند چڑھے رمضان دا انہاں دا عید دا چڑھ گئے یہ کسی اور پاسے چلے گئے کوئی پتہ نہیں یہ رمضان آئے نہیں کئی بندے کہتے ہیں یار تواڈے علاقے رمضان آئے تو میں بھی یہ سوال کرتا یار تواڈے پیارے پنڈ دے اندر رمضان کتے دیکھیا جے رمضان وہ کہتے ہیں ہاں فلاں تھاں تے دیکھیا سی یعنی کہ بھی دور ہی کو دیکھیا سی اتھے نہیں نظر آیا تے رمضان تے بندے دا نام ہی رکھ چھڑے ساڑھے پینڈ دے اچھ کوئی رمضان نامی نام کسی دا بھی نہیں ہے تے گل بھی سچی ہے انہاں دی اور نیت ڈیپینڈ کردا پتہ نہیں وہ کس نیت تو کہہ رہے ہیں کہ بندے دا نام رمضان دس رہے بھی اتھے کوئی نہیں یا تے رمضان دا مہینہ کہہ رہے ہیں بھی اتھے کوئی نہیں بس اللہ سانو ہدایت عطا فرمائے سمجھ عطا فرمائے اللہ ساڑی زندگی دے اندر اے بابرکت رحمت والا مہینہ ہے تے اللہ اس تو مستفید اور فائدہ اٹھان والا سانو بنائے وآخر دعوانا